اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال یا موسیٰ انی اصطفیتک علی الناس برسالتی وبکلامی فخذ ما آتیتک وکن من الشاکرین صدق اللہ العظیم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجمی نواں سپارہ سورت الاعراف اس دی آیت نمبر 144 موسیٰ علیہ السلام کا ذکر ہے۔ موسیٰ علیہ السلام طور پہاڑ تے اللہ پاک دی ذات دے نال ہم کلامی دا شرف یا اللہ دیدار دے رب ارنی انظر الیک، اللہ پاک نے فرمایا لن ترانی، ہرگز تو دیکھ سکتا نہیں، یہ تیرا حق نہیں، یہ در یتیم آمنہ دے لال دا حق ہے۔ قال یا موسیٰ، جدو پہاڑ سنبھل گیا موسیٰ علیہ السلام بھی سنبھل گئے، پھر اللہ تعالیٰ کی ذات نے قالا فرمایا یا موسیٰ، اے موسیٰ علیہ السلام، ان اصطفیتک میں تینوں چن لیا ہے۔ استفینہ چننا، اندے چوئی مصطفیٰ چنیا ہویا مصطفیٰ علی الناس لوگوں پر، یعنی جتنے لوگ ہیں کائنات دے اندر، ساری کائنات دے لوگاں دے وچوں اے موسیٰ علیہ السلام میں تینوں چن لیا بے رسالتی، ساتھ رسالت اپنی دے، کہ میں اپنی رسالت دی وجہ تو تینوں چن لیا ہے، وب کلامی، اور اپنی کلام دی وجہ تو تینوں چن لیا ہے۔ اللہ تعالیٰ دی ذات اس بندے نو چندا ہے جس دے اندر ایک پاور ہوندی ہے کہ اللہ دا کلام چک لوے، ورنہ یہ وہ کلام ہے جس تو آسمان انکاری ہو گئے، یا اللہ وزن زیادہ ہے ساڈے کولوں چکیا نہیں جانا۔ وعلی الجبال، پہاڑاں نو اللہ پاک نے فرمایا کہ وزن چک لو، پہاڑاں نے آکھیا یا اللہ اسی ریزہ ریزہ ہو جاواں گے، لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ، اللہ دے خوف تو ریزہ ریزہ ہو جانے۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا زمین نو، زمین چک لے، زمین کہنے لگی یا اللہ میرے کو یہ وزن چکیا نہیں جانا۔ وحملھا الانسان، انسان آکھیا کہ جیڑا وزن آسمانہ تو نہیں چکیا جاندہ، جیڑا وزن زمین تو نہیں چکیا جاندہ، جیڑا وزن پہاڑ نہیں چک سکتے، یا اللہ آن دے میں چکن واسطے تیار ہوں۔ وحملھا الانسان، انسان نے اس وزن نو چک لیا، اس ذمہ داری نو چک لیا، پھر کامیاب وہ ہویا جس نے اس ذمہ داری نو نبھا لیا، اور جس کو ذمہ داری نہ نبھائی گئی وہ ناکام ہو گئی۔ وبی کلامی، کلام دا شرف
موسیٰ علیہ السلام تو پہلے کسی نو اللہ تعالیٰ دی ذات دے نال نہیں سی ہویا. یہ واحد نبی تے پیغمبر سن جنہاں نو اللہ تعالیٰ دی ذات نے ڈائریکٹلی کلام پہلے بواسطہ فرشتہ فرشتے دے تحت وہی آنی اللہ دا پیغام آ جانا کسی بھی نبی کو رسول کو. لیکن ڈائریکٹلی کلام جڑا پہلا ہویا ہے وہ موسیٰ علیہ السلام دے نال ہے. یہ بھی آپ دے ایک معجزے چو معجزہ ہے. فخذ امر دسی گئے خذ پھڑ فخذ پس پکڑ ما اس شے نو آتیتکا جیڑی تینو دے دیتی ہے. وہ چیز جیڑی تینو عطا کر دیتی اور وہ کسی اللہ دا کلام توریت شریف وَقُمْ مِنَ الشَّاكِرِينَ تے ہو جا شکر گزار بندیاں دے وچوں. توریت پڑھ کے جیڑا بھی پڑھے گا وہ شکر گزار بندہ بنتا جائے. ساڈے نبی تے قرآن نازل ہویا نزل علی قلب محمد صلی اللہ علیہ وسلم. کامیاب وہ ہوئے گا جیڑا قرآن دی تلاوت کرے گا. جیڑا قرآن تو دور ہوئے گا وہ کامیاب تے ہدایت والا کبھی بھی نہیں ہو سکتا. وَكَتَبْنَا کاتبہ یکتب کاتبہ کتبنا اسا لکھیا ہے لہو تیری قوم دے واسطے لام واسطے ہو اس قوم دے واسطے فل الواح اے جڑیاں تختیاں تینوں 9 عطا کر دتیاں نے. اس تو پہلے دیدار منگیا تجلی پئی پھر توریت ملی. جدو تجلی پئی سی نا تے تجلی دے انوار چہرہ موسیٰ علیہ السلام موسیٰ علیہ السلام دے چہرے تو انوار نظر آن لگ پہ اس تجلی دے. پھر آپ پردہ کرنے لگ پہ کیونکہ آپ نو جیڑا ویکھدا سی انا ہو جاندا سی. تجلی دا اتنا جلوہ سی. آپ گھر گئے بیوی کو پردہ بیوی کون سی؟ نبی دی بیوی بھی ہے تے نبی دی بیٹی بھی سیدنا شعیب علیہ السلام. بکریاں چرائیاں سنجیدیاں پوچھا موسیٰ علیہ السلام کی ہو گئی آج پردہ کر کے آیا. انہوں نے کہا ہن پردہ ہی رہے گا. انہوں نے کہا وجہ انہوں نے کہا تجلی پئی ہے جلوے آ گئے نے میرے اللہ دی ذات دی. انہوں نے کہا مینوں بھی کھا. انہوں نے کہا تو انی ہو جائے گی نابینی ہو جائے گی. انہوں نے کہا میں ایک اکھ لکا لینی ہے ایک نال ویکھ لینی ہے. ایک اکھ لکا لی پردہ کر لیا. ایک اکھ نال جدو اپنے خاوند دا یعنی موسیٰ علیہ السلام دا چہرہ ویکھیا نا تے لذت آئی اس نور دی. موسیٰ علیہ السلام دے چہرے چو دوجی اکھ بھی کھول دی پردہ ہٹا دیتا. جدو دوسری اکھ نال ویکھن لگ پئی نابینی ہو گئی. جدو نابینی ہوئی نا کہنے لگی موسیٰ تیرے لاڑے لگی ہیں تے اللہ دا پیغمبر ہے تے نبی ہے تے رب کو اکھا لے کے دے چا. اللہ دا پیغمبر ہے جی اندے نال کلام کر سکنا ہے تے اندے کو اکھا بھی نہیں لے کے دے سکنا ہے. موسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ تعالیٰ دی ذات نے دوبارہ اکھاں عطا کر دیتیاں. عیسیٰ علیہ السلام دا باقاعدہ ذکر قرآن پاک کے چاہتا ہے کہ انہوں نے ابری الاکمہا نبی نے جڑے بھی آ جاندے سن مادر زادن دے انہوں نے اگر ہاتھ لا دیندے سن دعا مانگ دیندے سن تے اکھاں مل جاندیاں سن. ایویں ہی یوسف علیہ السلام دی قمیض انہوں نے بھیجی اپنے والد دے واسطے جاؤ میرے والد دیاں اکھاں تے لاؤ فرتد بصیرا حبیاتی بصیرا. میرے والد دی بینائی واپس آ جائے گی میرا قمیض جا کے اندی اکھاں تے لا دے. معلوم ہویا بزرگاں دے تبرکات وچ شفا ہوندی ہے.
بزرگاں دے تبرکات وچ شفاواں ہوندیاں نے. اللہ اکبر. اگے وکتبنا اسا لکھ دیتا لہو فی الالواح من کل شے، ہر شے تختیاں وچ لکھ دیتی. تختیاں کنیاں؟ 9. چکیاں نہیں جاندیاں. پتھر دیاں تختیاں، ایک تختی نہیں چکی جاندی تے 9 تختیاں سن چک کے گھر لے جانیاں سن. یا اللہ ہن کی کراں؟ اللہ فرماندا سد لے ہن کسے نو. یا اللہ ہن میں ایتھے کنوں سداں؟ فرشتے ہی گل چا کوئی فرشتے ہی گل چا جڑے تختیاں لے کے گھر تے چھڈ آون جنہ تے ترائے شریف لکھی ہوئی. کیونکہ ترائے یک بارگی نازل ہوئی. قرآن پاک آہستہ آہستہ جس طرح بیمار معاشرے نو ضرورت سی کسی نسخے دی، اللہ دی ذات نے اس نسخے نو اس بیماری دے مطابق نازل فرمایا تاکہ معاشرے دے اندروں وہ مرض دور ہو سکے، بیماری دور ہو سکے. تے آہستہ آہستہ 2 آیتاں 4 آیتاں دا نزول ہوندا رہا، یا کدی ایک سورت بھی پوری آ جانی. ہن فرشتے آ گئے، تختیاں چکدے نے، فرشتیاں کولوں بھی چکیاں. یا اللہ کوئی اور چکا اللہ نے ہور فرشتے بھیجے، نہیں چکیاں جاندیاں. یا اللہ ہور بھیج دے، اللہ نے ہور بھیجے، تختیاں پھر بھی نہیں چکیاں جاندیاں. یا اللہ ہن کی کراں، کیویں لے جاواں؟ دے تے دتیاں نہیں تے لے جانیاں بھی ہیں گھر. اللہ پاک نے فرمایا جا کسے مرد کلندر دے نال ملاقات. سبحان اللہ. جا کسے مرد کلندر دی گل سن. جا مرد کلندر کول، جویں وہ تینوں آکھے ہوویں کر. آپ ایک مرد کلندر دے کول گئے، جا کے فرمایا کہ قریش شریف آئیے، چکی نہیں جاندی پئی، فرشتیاں کولوں بھی نہیں چکی گئی، کریے کی؟ انہوں نے اپنی دستار اتار کے دیتی، جا ان دے وچ تختیاں بن لویں تے اپنی تیرے سر تے آ جاؤ. اللہ دے ولی دے نال جسم دے نال مس کیتا ہویا کپڑا، یوسف علیہ السلام دے جسم دے نال مس کیتا ہویا قمیض اگر یعقوب علیہ السلام دی اکھاں تک اپڑدا ہے تے روشنی واپس آ جاندی ہے، بینائی واپس آ جاندی ہے. تے اللہ دے ولی دا کپڑا جدو موسیٰ علیہ السلام لے کے آئے، او تختیاں جیڑیاں موسیٰ علیہ السلام کولوں نہیں سن چکیاں گئیاں، فرشتیاں زور ماریا، فرشتیاں کولوں نہیں چکیاں گئیاں. او مرد کلندر دی چادر جدو نال لگی تے تختیاں اپنی سر تے آ گئی. 9 تختیاں تے موسیٰ علیہ السلام دے سر مبارک تے لے کے جدو گھر پہنچے نے تے ویکھیا کی اگلی آیت چاہے گا کہ یہ تختیاں اگے وہ تفصیل آ رہی ہے بھی پھر کی ہویا، انہاں تختیاں نال کی ہویا، موسیٰ علیہ السلام دے نال کی ہویا. اے ہن پہلے تختیاں دے وچ کی سی؟ من کل شیء موعظتن، موعظتن تختیاں قریش شریف دیاں تے وچ کی سی؟ نصیحت، موعظہ، واعظ چوں واعظ کہندے نے نصیحت کرنا، تو کسے نو نیکی دی گل دسنا، کسے نو چنگی گل دسنا، موعظہ. وتفصیلا لکل شیء، تفصیلا لکل شیء، کل شے دی تفصیل، کلی نہیں کل. تے کل شے وچ ایتھوں میں ایک ذرہ چک لینا وا نا، اے ذرہ بھی کل وچ شامل ہے. جس طرح قرآن پاک دے وچ اللہ تعالیٰ دی ذات نے قرآن پاک دے بارے فرمایا وتفصیلا لکل شیء الا فی کتاب مبین. اس کتاب مبین دے اندر اللہ دی ذات نے کل شے دی تفصیل رکھ دیتی. یعنی ہی قرآن شریف دے اندر بھی اللہ تعالیٰ دی ذات فرما رہا ہے وتفصیلا لکل شیء، ہر شے دی تفصیل. شے کینوں کہندے نے؟ دروازہ بند ہے، سورج نکل رہا ہے، لائٹ دروازے تے پی رہی ہے، سورج دی روشنی پئی، دروازے دے وچوں سوراخ نے جڑے نا
اس کواڑ دے وچوں سوراخ، انہاں سوراخاں وچوں جدوں سورج دی روشنی بند کمرے چ آوے تے ایک لائن بن جاندی، اس لائن دے وچ چھوٹے چھوٹے ذرات، یا راتی اچانک لائٹ چلی جاوے نا، بجلی چلی جاوے، ہن بجلی دا دور ہے تے اپنے ہاتھ ٹارچ ہوے یا موبائل دی لائٹ ہوے تے یکدم آن کریے تے آسمان وال کریے تے اندے اگے ایک لائن بندی ہے، وہ لائن دے وچ چھوٹے چھوٹے ذرات نظر آندے نے، وہ ذرے بعض جیڑی ساڈی اکھ ویکھدی ہے، سائنس کہندی ہے کہ مالیکیول، وہ چھوٹے تو چھوٹا ذرہ جس نو اکھ ویکھدی ہے مالیکیول ہے، اور وہ چھوٹے تو چھوٹا ذرہ جس نو اکھ نہیں ویکھ سکتی انہوں کہندے نے ایٹم، ایٹم کہندی سائنس، مالیکیول ایٹم، ایٹم نو ویکھن واسطے مائکروسکوپ، خوربین اندے نال ویکھیا جاندا بھی ایٹم کی چیز ہے، ایٹم انہوں کہندے نے، مسلمان فلاسفر کہندے نے جز لا یتجزا، او ٹکڑا چھوٹے تو چھوٹا جڑا تقسیم ہون دی اگے صلاحیت ہی نہیں، جڑا دو ہی نہیں ہو سکتا، تقسیم ہون دی صلاحیت نہیں رکھدا، جز لا یتجزا، سائنس بھی کہندی ہے وہ ٹکڑا جڑا تقسیم ہون دی صلاحیت نہیں رکھدا انہوں ایٹم کہندے نے۔ جدو یہ ایٹم ہے، ایٹم بھی ایک شے، تفصیل لکل شے، اس ایٹم دی، ایٹم شے تفصیل لکل شے، اس ایٹم شے دی تفصیل بھی اللہ نے ترائت وچ رکھ دیتی سی، معلوم ہویا کہ یہ ایٹم مالیکیول کوئی اج دیاں گلاں نہیں، اللہ نے ترائت وچ بھی رکھ دیتی ہیں، قرآن وچ بھی رکھ دیتی ہیں، ایٹم دی تفصیل قرآن وچ بھی، ایٹم دی تفصیل ترائت وچ، یہ تفصیلاں ادو دیاں نے پر کڈیاں کوئی نہیں ادو کسی، ہن کڈیاں کسی نے دے تو ایٹم بم بنا لے، کئیاں نے ایٹمی ہتھیار، ایٹمی صلاحیت ہوگی جی ساڈے فلاں فلاں، ہن ٹوٹل چل ہی ایٹمی رہا ہے، بہرحال تفصیل لکل شے، قرآن وچ ہر شے دی تفصیل، اگے اللہ دی ذات نے حکم دیتا فخذھا بے قوت، فخذھا بے قوت، پس پھڑ اس تفصیل نو، فخذ ہاں، اے جڑی نصیحت تینوں دے دیتی ہے، اے جڑی موعظہ تینوں دے دیتی ہے، اے جڑی تفصیل ہر شے دی تینوں دے دیتی ہے، یعنی کہ ترائت شریف تینوں عطا کر دیتی ہے، فخذھا بے قوت، انہوں ہن طاقت نال پھڑ لے، وامر قومکا، وامر قومکا، جیڑی شے وچ لکھی ہوئی ہے اون دا حکم دے آپ دی قوم نو، وامر امر کر، امر دسی گئے، حکم دے قومکا اپنی قوم نو، یاخذو بِأَحْسَنِہَا، یاخذو خوش اسلوبی دے نال پھڑ لوے اینو، جنہیں خوش ہو کے پڑھ لیا، ترائت دی تلاوت کر لئی، اس نصیحت تے عمل کر لیا، انہاں واسطے چنگا گھر، جنہاں نے منہ موڑ لیا ترائت تو، اے موسیٰ علیہ السلام، سَأُرِيكُمْ، سا ان قریب، پوری ارا جرا دیکھنا، قد نرا تقلبا وجہ کافی السماء، تیرا ویکھنا آسمانہ والا سی ویندے پے بار بار، تو کیڑا ویکھدا پیا بار بار، تکنا، ساوریکم ان قریب اسی وکھاواں گے تہانوں، کم تہانوں ضمیر ہے، جنہ منہ موڑیا انہاں نو وکھاواں گے کی دار الفاسقین، دار الفاسقین، جیڑا منہ موڑ دائے او فاسق ہے، تے فاسق نو اوندا گھر چھیتی وکھاواں گے، ساڈی پنجابی چ ترجمہ دا بنے، فاسق نو چھیتی گھر وکھاواں گے، سا اسرفو
ان آیاتی اصرف سا اصرف سین آ گئی ان قریب اصرف منہ موڑنا درگزر کرنا ان آیاتی میریاں ایتاں تو جڑا منہ موڑے گا الذین یتکبرون فی الارض اوہی موڑ سکدا ہے جڑا زمین وچ تکبر کردا ہے غرور کردا ہے تے غرور بھی دنیا دے پیسے تے دنیا دے مال تے غرور او دنیا جڑی فانی ہے دنیا او فانن فنا ہون والی اے مال جڑا اج کسے کول کل کسے کول پرسوں کسے کول تے جڑا ہر ایک دے کول جاوے تینوں اون دے نال محبت ہوئی کھڑی ہے او محبت اون دے کول اون دے نال کل جڑا ہکو کول رہے تے جڑا بوئے بوئے پھرے سمجھ آ گئی ہوئی اور جڑا بوئے بوئے پھرے گلی گلی پھرے تو اون دے نال محبت کرنا ہے محبوب تے او جنوں دوسرا ویکھ بھی لوے تے تو اندی آنکھاں کڈ دیویں تو میرے محبوب نو ویکھیا کیوں ہے محبت اینو کہندے نے نا تے تو محبت کیندے نال شروع کر دتی اس فانی مال نال جڑا اج تیرا کل کسے ہور دا پرسوں کسے ہور دا جڑا کسے ہک دا رہیا ہی نہیں جڑا ایک کول ٹکیا ہی نہیں تینوں اون دے نال محبت ہو گئی تے شیطان نے آکھیا شابا بیلیا ایو ہی تیری جنت ہے ایو ہی دوزخ ہے لا دیتا پٹھے پاسے شیطان نے یوسوس فی صدور الناس وسوسے پاندا ہے دلاں دے اندر سینیاں دے اندر پھر نیکی دی راہ تے خرچ نہیں کرن دیندا کہندا آ جا وَإِن يَرَوْا كُلَّ آيَاتِ لَا يُؤْمِنُوا بِهَا ساڈے چ بھی یہ گل پائی جاندی جیڑی گل ادوں دی سی اے گل جیڑی ہن قرآن کردا پیا نا یہ گل ساڈے چ بھی پائی جاندی وَإِنْ اور اگر یرو او ویکھ دے کل آیا ہر قسم دی نشانی کل آیا ہر قسم دی نشانی ویکھ کے بھی لا یؤمنو بہا لا یؤمنو بہا نہیں سن مندے اس نشانی یعنی ہی ابو جال انہیں چن ٹوٹدا ویکھیا سورج مڑدا ویکھیا لا یؤمنو بہا منیا پھر بھی نہیں میرے آقا نے فرمایا انہاں نالو ایک قوم ایسی آئے گی فی آخر زمانے ہی آخری زمانے دے اندر ایک قوم آئے گی جنہ مینوں ویکھیا ہی نہیں ہونا سبحان اللہ انہاں دے ایمان دی گواہی میں پیا دینا سبحان اللہ اللہ اکبر نہیں من دے وَإِن يَرَوْا سَبِيلَ الرُّشْدِ جے نیکی دی راہ لب جاوے جدے واز ہو رہا ہوئے نصیحت ہو رہی ہوئے تقریر ہو رہی ہوئے لا يَتَّخِذُوهُ سَبِيلًا لا يَتَّخِذُوهُ نہیں پھڑ دے سبیلا اس راہ تے نہیں چل دے میلاد پاک دی محفل ہوئے تے لوگ کنی کترا کے لنگ جاندے نے تے جے ڈھولکی وجدی پئی ہوئے تا شیطان آندا ایتھوں ہی جنت لبنی ہے آ جا ایتھے چوک ہی ڈھولکی مار کے ویکھو سارا پنڈ اکٹھا ہو جاسی تے صلاۃ و سلام کوئی نعت پڑھے چاہتا پتہ نہیں کیڑا مولوی لگیا کل تے ساڈے بھی ذہن اس طرح دے بنے پے نے اور یہ حقیقت جی قرآن اس چیز دی گواہی دیتی جاندے ہے کہ جتھے نیکی دی گل ہوے لا یتخذوہ سبیلا
وَإِن يَرَوْا سَبِيلَ الْغَيِّ جے ویکھن گے سبیل راہ غی انیرے دی پیڑی راہ بری راہ تے پھر یتخذوہ سبیلا بھج بھج کے جاون گے ادھر راہ لبن گے ادھر کیویں جانا ہے اوتھے جی ہجے بھی نہیں سمجھ آتی قرآن دی تو پھر ہونی کوئی نہیں ہے ذالک بانہم کذبوا بآیاتنا یہ وہ لوگ نے جنہاں نے میری آیتاں نو جھٹلایا وکانوا عنہا غافلین وہ لوگ جڑے غفلت کردے نے والذین کذبوا وہ لوگ جنہاں نے جھٹلایا بآیاتنا ساڈیاں آیتاں نو ولقاء الاخرتی تے آخرت دی ملاقات نو یار اگلا زمانہ ویکھیا جاسی یار ایک باری دنیا تے کر لئیے جیڑا کچھ ہوندا ہے گا قبر دے حالات بھی اگا بھی دیکھ لیسا جیڑی ہوئی ویکھی جاسی جیڑے بندے دا ذہن میں بن جاندا اگے جیڑی ہوئی ویکھی جاسی فیصلہ سن رب کائنات دا حبطت اعمالہم حبطت ضائع ہو جاون گے اعمالہم ان دے عمل جیڑا آکھے گا اگلی ملاقات ویکھی جاسی رب ویکھ سکی کردا رہندی نے او مر جانا مٹی ہو جانا ہے کنے پوچھنا ہے دنیا تے رہ کے کر لو جیڑا کچھ ہوندا جے حل وا لو جیڑے ویندے جے اللہ فرماندا جیڑی کیتی ہوئی ہے او بھی ضائع جاسی حل یجزون الا ما كانوا یعملون او بھائی جیڑا کچھ کردا پھرنا ہے ان دی سزا جزا لبنی ماتا کسے بولے چ رہ جاویں کہ قبر چ گئے مر گیا مٹی ہو جاواں گے تے ہٹ کے اگنا بھی ہے پھر بجنا بھی ہے پھر ایک میدان چ جمع بھی ہونا ہی پھر اتنے سورج بھی سوا نیزے تے ہونا ہی پھر ترازو بھی ہونا ہی نیکیاں بدیاں بھی تلنیاں نہیں تے جنت دوزخ بھی جانا ہی یہ سارا کچھ تیرے ہاتھ چاہیے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جنت ہاتھ تیرے چی جنت لینی ہے جہنم لینی ہے آپ ہی لینی ہے آپ ہی لینی ہے رکوع پورا آیت نمبر 147 تک اگلی آیت بھی موسیٰ علیہ السلام اگلا رکوع بھی انشاءاللہ تعالی ذکر موسیٰ بیان کرن دی توفیق عطا بسم اللہ الرحمن الرحیم مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم یا رب کریم رحمت فرما کرم فرما بخشش فرما درس قرآن غلطیاں خطاواں کوتاہیاں صغیرہ کبیرہ گناہ صلی اللہ تعالی علی رسول خیر خلق